السلام علیکم۔ کی حال اے سجنو تے مترو تے بیلیو؟ میں سرمد بھٹی تے تسی ویکھ رہے او سرمد بھٹی آفیشل۔ اچھا سجنو تے مترو بیلیو، کل ماشاءاللہ بارش واہوا پئی سی تے اج وی کہندے نیں بارش پینی اے، عصر توں بعد تھوڑی جیہی، اس توں بعد خراب ہو جانا۔ تہانوں پتہ ای اے رچنا ٹاؤن دا علاقہ ساڈا، ایتھے رچنا ٹاؤن دے علاقے دے وچ تھوڑا جیہا پانی آ جائے تے لگھیا نہیں جاندا، گوڈے گوڈے پانی ہو جاندا۔ ٹھیک اے، تے ایہہ دو بندے آ گئے نیں شیطان، انتظار کردے پئے۔ اک اوہ آ کھلو گیا جی، ٹھیک اے، تہانوں دکھانے آں۔ آ گیا جی، کہہ جے ایس ایچ او۔ ہاں ویلیا، سنا۔ دوجا اے ایس ایچ او۔ ہاں ویلیا۔ تے ایہہ دوویں ایس ایچ او، ایہہ تے ویہلا والا ایس ایچ او۔ اے سانوں 7 پلس نہ وکھا، سمجھ لگی؟ ایہہ ایس ایچ او ویہلا اے۔ تے ایہہ ایس ایچ او کوئی ہے وے، کوئی تھوڑی بہت ڈیوٹی کر رہیا۔ ایہنے سانوں تاں ای سدیا فون کر کے، ایہنے ولاگ بنانا سی نا۔ ایہہ ایس ایچ او اے۔ اوہی میں آکھنا۔ اج ایس ایچ او میں گھڑی پا آیا، لوی ایس ایچ او۔ اے تیری خیر ہویا۔ اوہی تے نہیں جیہڑا تیرا ابا کرایا سی؟ اج ایس ایچ او تیرا اپنا تعارف کروایا جے، ایس ایچ او صاحب۔ تعارف توں کرانا اے کہ اوہنے کرانا اے؟ تھوڑا جیہا ہور ہویا تعارف۔ ایس ایچ او تھوڑا جیہا تعارف ہویا۔ اور واڑو نوں لیا تے سہی، بس اوندا منہ ای آ رہیا۔ تے منہ ای لیاؤنا، ہور اوہنوں کی لیاؤنا؟ اچھا، ویڈیو نہیں بنا رہیا، تعارف ای کیویں کرائیے؟ اوہی میں آکھاں، اینوں کدی اپنے ابے نال نہیں کم ہوندا تے سانوں آہندا دفتر آؤ ذرا۔ یار، تسی ہو جائے دفتر نہیں، میرے کول آ کے بہہ سکدے۔ اور دس۔ اک تیرے ہتھ کمبن لگ پیندے نیں، تینوں کنی وار کہیا دوائی شروع کر۔ ایس ایچ او کہندا میں کجھ نہیں کہنا، تے بس ایس ایچ او نا مچھاں what they رہیا، ٹھیک اے۔ تے آ ایہدا سیکرٹری بیٹھا اج، ایہدے کاہلی آ رہی۔ آ سیکرٹری بیٹھا ایس ایچ او دا، ٹھیک اے۔ سیکرٹری صاحب، تسی کجھ کہنا چاہندے جے؟ میں ایہہ کہنا چاہنا، دفع ہویا۔ لو جی بھائی، ایہہ دوویں نہیں کہنا چاہندے، تے اسی کیمرہ بند کرن لگے آں، ٹھیک اے۔